رب صلی علی محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد اکھاں بند صلوات بلند سارے با جماعت پڑھو اپنے اپنے رزق اور بانیان دے رزق دی برکت واسطے صلوات سارے با جماعت پڑھو جاؤ اپنے اپنے مرحومین اور بانیان دے مرحومین دی مغفرت واسطے بھی صلوات با جماعت تلاوت فرماؤ چھواں امام بادشاہ فرمیندن جڑا بندہ سری آل تے خوش ہو کے درود بھیجے ول اون دے رزق وچ کداں کمی نہیں ہوندی بلند صلوات با جماعت سارے پڑھو مالک اللہ تو رٹو رایا قبول فرماوے مالک بانیان مجلس دی عزت مال جان رزق اولاد دی حفاظت فرماوے مالک انہاں دا فرش عذاب چھایا لنگر نیاز محنت کوشش کاوش خرچ خرجات عقیدہ اور نیت بڑی پاک بارگاہ وچ قبول فرماوے ماشاءاللہ جڑے حاضر ہو لکھاں تو ڈھیرو تے میرے بعد بزرگ موجود ہیں بانیاں اور بانی دی حیثیت ہر سال حاضری ہوندی ہے تے کوئی لمبی مجلس نہیں اجازت ہوئے تو نوکری دا آغاز کرو جب جتنا ہو سکے اتنا بلند صلوات پڑھو میں نوکری دا آغاز کر چھوڑا ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات صلی اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات صلی اللہ میں ہوں بی بی دی غربت پردہ تے جیڑی دھوپ تے جیندی رہی ہے جیندہ پتار حزینت کربل دی تے شام دی زینت ہزار واری بھلا ہوئے جیندی آئے نکل گئی ہے اللہ عبادت قبول فرماوے ڈھیر مجمع اول تو آخر سارے مکانے شامل ہوئے کیا پتہ کہیں دے پاسے نال شام دا قیدی رت بیٹھا روندہ اصغر دی ماں دے غربت کھڑا پڑدا او میں ہوں بی بی دی غربت پڑدا جیڑی دھوپ تے جیندی رہی ہے جیندہ پتار حزینت کربل دی تے شام دی زینت گال بہوں روانہ لیے جیندہ پتار حزینت کربل دی تے شام دی زینت دھی ایسا روندے کیوں ہیں گالیا روین دیئے بازار رلی دربار ڈٹھے نا ختم تھئی زندگی ہے آخری عزدار تیں ہے کرے کرو سوال موئی کڑھائے جدہ دھوپ توں اٹھ کے ہے جدہ دھوپ توں اٹھ کے جدہ دھوپ توں اٹھ کے چھانتے آئی ماں اصغر دی اللہ عبادت قبول فرماوے حسین بادشاہ دی پاک اماں تو کو کہیں دا محتاج نہ کرے کوئی لمبی مجلس نہیں میرے بعد بزرگن و دعا کرے سن تین
ایک جملہ میں مصائب دا سناوے نا سادات دے ویڑے وچ چند بیبیاں ایسیاں جنہ بیبیاں دے وقت تو پہلے سر دے وال سفید ہو گئے اے بھرا مجمع تو سمجھے اپنے لوگو میں بسم اللہ کرن سائیں ہنج واسے چ نہیں ہائے واسے چ کوشش کریں پہلے تا ہنج آونے ہنج ناوی چ ہائے ضرور چکریں کیا پتہ پردیداراں وچ شام علی سین آئی بیٹھے ہو گئے میں ہزار باری آکھاں زبار سے واللہ تورے پتر کو شفا دے وے چند بیبیاں ایسیاں جنہ بیبیاں دے وقت تو پہلے سر دے وال سفید ہو گئے لمحہ میں ہکی ضائع نہیں کیتا تو سن دا یا رون دا یا درداں لمحہ صاحب پڑھنے پہلی بی بی جان دے تے سارے ہو تو سادہ اپنی ماں دی جھولی تو سادات دے دکھ سنن لگے ہو نہ سن سو ہر ازادار دی ہے نکل ویسی پہلی بی جن دے وقت تو پہلے سر دے وال سفید ہو گئے او ہی محمد دی زخمی دھی ہمیں صدقے ہوں اللہ توری ہے قبول فرماوے روانہ لے دربار گئی ہے تیوال کالے آئیں اللہ تیری ہے قبول کرے جنہ واللہ تیوال سفید ہو گئے روانہ لے زدارو دوجی بی بی شہزادہ علی اصغر دی ماں بیبیاں ڈھیرن میں مختصر پیا کرے نا روانہ لے دوجی بی بی ویسے تا شہزادہ علی اکبر دی بھینے انہیں سنیں دے بیان غربت دنوہا سنیں بے سارے تو سب مکان دیتی ہے روانہ لے دوجی بی بی تا ہے ویسے شہزادہ علی اکبر دی بھین عمر کتنا ہے فقط 7 سال غربت دیکھو بسم اللہ بھیرا نے وطن چھوڑا بھین دیوال تریجی بی بی شہزادہ علی اصغر دی ماں روانہ لے جن دے وقت تو پہلے سر دیوال سفید تھے برا مجمع جڑے حاضر ہو لکھاں تو ڈھیرو یقیناً جڑے حاضر ہو آئے روان بیٹھے وے کرو ہاں سوال جو ان بی بی دیوال سفید تھے تے وقت کیڑا ہاں جدہ وال سفید تھے میرا اللہ میری زبان نے اثر دیویں ہر ازادار دی ہے نکل ونجے پرانے ذاکر پڑھ دیاں اصغر دی ماں دیوال ہوں ویلے سفید تھے جدہ ماں پتر چائی کھڑی آئی پیو قبر بیٹھا بڑے دا ہمیں صدقے ہوں میں نوکرم سہی اللہ تیری ہے قبول فرما بسم اللہ بیٹھ میں نوکرم بابا ہزار وریا کھاں ماں پتر چائی کھڑی آئی تے پیو قبر پتر دے منہ تے جدہ مٹی لہندی ڈٹھی سی ہے دے دی کھڑی آئی تے وال چوتھی بی بی حسین دی تھی عمر فقط 4 سال وقت تو پہلے سر دیوال سفید ہو گئے بس اپنے مقصد تے آواں اتھا ہی حکمین سناواں بزرگان دے حوالے ممبر جڈن دیاں اجڑ کے ولیاں ہن شامل ہو ونجے مکانج بٹی صاحب جڈن دیاں اجڑ کے ولیاں علی دیاں دھیاں ہر بی بی چھاں تے بہ کے روے ہاں اصغر دی ماں دھوپ تے بہ کے روے ہر بی بی چھاں تے اصغر دی ماں دھوپ تے جناب مختار حرمل دا سر گھن کے مدینے پہنچے بے شمار ہوویس اے لفظ سمجھ آیا نا میری ساری مجلس ہک پاسے بند وین نوہا سائیں ہک پاسے اے لفظ غربت دا ہک پاسے سمجھو تا عبادت ہوویسی ہے نکل ویسی حرمل دا سر گھن کے جناب مختار پہنچے مدینے گھوڑے دی گردن دے نال روانہ لے سر بدھا ہویا ہا گھوڑے دی گردن دے نال مختار رسی کھولی سر زمین تے آ ڈھٹا توجہ کرے جگری چوہے نکل سی رسی کھولی سر زمین تے آ ڈھٹا چوتھے امام دی نظر سر تے پئی تے رات واد پئی زارو زار رونے تیرے تے میڈا امام مختار ہاتھ جوڑ کے آدھے مولا ہی کو جان دے ہو رات رو کے آدھے ہیں چاچا بھیرامان دے قاتل کوئی بھول دے ہمیں صدقے ہوا نوکرم بابا بھیرامان دے قاتل ہی بھلا بھول دین مختار میرے مولا دے کو ہاتھ جوڑے روندہ ہی کر میں وین دے قریبا مختار ہاتھ جوڑے تو رو کیا دے مولا میں تو دے کو لوگو جو منگن آیا رات واد پئی فرمایا منگو کیا منگ دے ہو
ہن شامل ہوا ہے مکان وچ مختار رو کے تے مولا منگن یو آیا ماں کو آکھو دھوپ چھوڑے چھاں تے آوے اللہ تیری ہے قبول فرماوے ماں کو آکھو دھوپ چھوڑے چھاں تے آوے امام دی رات ود پئی مختار دے مولا میں آکھے ماں کو آکھو دھوپ چھوڑے چھاں تے آوے تواڈی رات کیوں ود پئی ہے فرمایا تاں رونا ہوکو کیویں آکھاں دھوپ چھوڑ جیندا بچیا ہی کچھ نہیں اللہ مان اللہ عبادت قبول فرماوے تھیں پہلا وین سنو بابا ہوکو کی میں آکھاں دھوپ چھوڑ جیندہ پتر کربلا تے دھی شام دو اولادہ دیتی آئیں روانہ لے حسین کو اللہ نے ایک پتر ایک دھی جنہ پتر دی شہادت ہوئی تے عمر ہے 6 مہینے تیرا تے میرا چوتھا امام آدھے میں کو ایک ارمان قبر تے نہ بلسی کیڑا ارمان چوتھا امام آدھے نہ بلسی کربلا دے میدان مسلمانہ سارے کھیر پیندے ہی مارے ہمیں صدقے ہوں امام اپنے گھر رہے نظر پہ علی دیاں دھیاں دی سجاد دی رات ودی ہوئی آئی میری سین رنی ہے بی بی آدھی سجاد کیوں ودہ رونا ہے اما کیویں نہ روواں چاچا مختار آیا کھڑے اما خالی ہاتھ نہیں اصغر دے قاتل دا ساری چاہی ودائے تے منگ دا یو ہے میری ماں دھوپ چھوڑے چھاں تے آوے بی بی آدھی سجاد ول تو آپ آنکھ ماں کو جو دھوپ چھوڑے امام آدھے اما میں کلہ نہیں ویندا پہلا وینے ہر بندے دی عبادت ہوئے سی اما میں کلہ نہیں ویندا میں چاہنا تسا میرے نال جلو متا میری ماں میری گال نہ منے تے تسا آنکھو تا او دھوپ چھوڑ دے وے اگوں سجاد ٹر پئے اور میں صدقے ہواں نال علی دیاں دھیاں ٹر پئیاں روانہ لیو دھوپ تے بیٹھی ہے اصغر دی ماں ایک لازہ سارے میڈو دیکھ سو ایک لازہ جائیں ہونتی ہے نہیں کی تھی ہوں دے جگر چو ہے نکلوے سی روانہ لیو اصغر دی ماں دی نظر پئیے سجاد تیں جو سجاد تیں علی دیاں دھیاں میڈے علی پاسے پئیاں ہوں دیں سین خیرات دے سی عبادت ہوئے سی جملہ بڑا دکھا ہے میری سین دھوپ تے کھڑی ہو گئی ہے تو میری سین میں ہاتھ دا اشارہ کیتا میڈو دکھائے تے گال بون دکھی کیتی ہے آخر ماں جو ہے رو کے آدھیے سجاد اتھا نہ آویں اتھا گرمی بہوں ہے او میں صدقے ہوں اللہ ہے قبول بسم اللہ بابا ہزار واری حقاں سہیں بی بی آدھی سجاد اتھا نامیں اتھا گرمی بہوں ہے میں سیدہ مولد ذاکران زواران میں مہمان نہیں میں میزبان آئی مجلس دا بھائی جان اللہ میرے برا عامر زندگی دراز کرے میں میزبان کافی عرصہ ہو گئے میں ہر سال حاضر دینا اور بانی دی حیثیت گھریج کھڑا میں اے ہاتھ جوڑی کھڑا امام دا ذاکران زواران مولدت میں سیدہ بندہ جتنا غریب ہوئے وہ کہیں دی منت نہیں کریں دا اے بھرا مجمع اے سالانہ مجلس اے روحانیت علی مجلس اے میں ہاتھ بدی کھڑا آکھنا یو اے پہلے وین تے روون اپنی مجلس واسطے نہیں پیادا سارے دی عبادت واسطے پیادا پہلے وین تے روون نہ آوی ہے ضرور چکریں کیا پتا تیرے پاس نال شام دا قیدی بیٹھا ہوئے پردیداراں ویچ شام علیاں بی بی آئیاں بیٹھیاں ہوئیں رومنہ لیو میں ایک دعا منگداں تو آمین آکھی میں ایک وین سنے نا دعا منگی کر شاءاللہ کوئی ماں جوان پتر کو روندہ نہ دیکھے میری سین دی نظر پئی سجاد دی رات ودھی نظر آئی رنی ہے میری سین بی بی آدھی سجاد رات جو رونا ہے کوئی نوی شام میں حاضر واہ واہ ہے ضرور چکریں سیدہ دے اماں شام نہیں آج سوالی بڑھ کے آیا جیڑے ویلے سوالی نام ہے بی بی آدھی منگ میں ڈلال کیا منگ دیں کربلا دے بعد میں ڈاکبری تو ہے واہ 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 اللہ ہے قبول فرماوی کربلا دے بعد میں ڈاسگری تو ہے سیدہ دے اماں میں نہیں منگدا چاچا مختار آیا کھڑے اماں خالی ہاتھ نہیں آیا اصغر دے قاتل دا سر چاہی کھڑے آدھائی ہوئے تو دھوپ چھوڑ چھانتے پرانا جیاں بندے ساریاں دی ہے نکل ویسی جدہ سجادہ کے دھوپ چھوڑ چھانتے اتنا رنی ہے زمین ہل گئی ہے سجاد دے کے آدھیے ایک شرط تے دھوپ تو اور میں اٹھ دی ہاں بچڑا
وچ زخماں دے کیڑی شرط تو رات اکھیاں دی بند چا کر او میں ون باندھی ہاں چھاتے آخری بندے تے ہاتھ نہ کرا ایک شرط تے دھوپ تو میں اٹھ دی ہاں بچڑا او باویں زخام وچ زخماں دے تو رات یکیاں دی بند چا کر او میں ون باندھی ہاں چھاتے جدا بی بیا کے تو رات روک میں چھاتے بانیا رات رکی نہیں رات ود پئیے ماں دا سر چوم کے آدھے کیویں نہ رواں ڈٹھی ماں ٹردی ہر دا پرسا اور ڈٹھی ماں ٹردی بازاراں وچ او میڈیاں اکھیاں رنگ بدلائے ڈٹھا ڈاج لٹیندا بھلا ہوئے آخری وین خیرات مل گئی ہے مرشد دعا کرے سو خیرات مل گئی ہے مکان ہو گئی ہے عبادت ہو گئی ہے ایک منٹ دی بقایا مجلے جڑا بندہ ہون تے ہے نہیں کر سکا بی بی آدیا ہے سجاد کیویں دھوپ چھوڑا تیرے بابے دی لاش دھوپ تے نہیں بھول دی بی بی آدیا ہے سجاد میں کو اصغر دا سر نیزے تے نہیں بھولدا بی بی آدیا سجاد جدا تیرے بابے دلاش چھوڑی ہمیں وعدہ کی تامی جتنا جیسا میں چھات نہ ویسا ہون علی دی دی ٹور پئیے بی بی آدیا ہے بھر جائی ایک گال دسا دھیاں دے پے کے کون اے دسا دھیاں دے پے کے کون آواز آیا ماں پیو اے دسا جن ماں پیو ٹور وئے آواز آیا وال پھیرا بی بی آدیا اے دسا جن بھیرا مارے وئے آواز آندے وال بھر جائیاں بی بی آدیا ساری زندگی میں منگیا کچھ نہیں آج منگ دیاں انکار نہ کرے مانگ کیا منگ دیئے بی بی آدیا منت لاج دھوپ چھوڑ چھاتے رومن علیہ ایک بازو سجاد پکڑایا بے پاسو علی دی سہارا دیتایا او کھوینے ماتمی ماتم کرایا سجاد ماں کو دھوپ تو اٹھایا اصغر دی ماں آسمان دمو کیتا ہے بی بی آدیا میں ڈالا جے ہاتھ چھڑاواں وال حیا نہیں راندا بی بی آدیا جے چھاتے آواں وال وفا نہیں راندی بی بی آدیا میں ڈالا میری زندگی مکا روان آدیا لفظ مکے اکھاں بند ہو گئی فضا دیا سجاد چھوڑ دے ہاتھ ماں مر گئی روان آدیا سجاد نٹھایا ماں دیا اکھاں بند لب ہر دے پایا سجاد کن لایا تے رو کے آدیا میری قبر بناوے دھوپ تے بچڑاو ہوئے کربل واہ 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 نو کرم بابا او میری قبر بناوے میری قبر بناوے تو دھوپ تے بچڑا ہوئے کربل لے رات حشر توڑی نوکراں آخری وین جرو پیو میرا دل بھائی جان ایک منٹ دا میں وین پڑھ دیواں قیامت دا منظرہ روانا لیو ٹور گئی ہے اصغر دی ماں دنیا تو کیڑا بندہ ہے جڑا دے مجلس سے جاواں تے روون نہیں ہوندا دنیا تو ٹور گئی ہے علی دی دھیا دی میں ڈٹھے ہاتھ وچ کوئی گنڈھڑی آئی او کھوینے کیڑا بندہ ہے جڑا دے مجلس سے چاواں تے روون نہیں ہوندا بی بی ایک وین کیتا ہے بی بی آدھی سجاد دیکھتا صحیح گنڈھڑی وچ کیا ہے سجاد ایک قدم چیندے 5 واری جھن پوندا ہے تے اصغر دی ماں دا میت ہلے تے وین آیا ہے رو کے آدھی ہن گن وچ چولے اصغر دے چا سجاد تو گن کھلواوے وچ ٹور نہ دھی معصوم دے او وی چا
اصغر دے جا سجاد تو گن کھلواوے ہاں وچ دورین دی معصومہ دے او وچا کے آپ دکھاوے ہاں بڑا مجمع جڑا بندہ نوکراں جڑا بندہ ہن تے ہے نہیں کر سکا جڑا بندہ ہن تے مکان شامل نہیں ہو سکا سجاد ماں کو غسل نوایا سجاد ماں کو غسل نوایا جدا منہ تے پانی پاون دا وقت آیا بی بی دا میت ہل گئے جڑے ماتمی او سر دا ماتم کرائے تے رو کے آدھی ہے او میرے منہ تے پانی نہ پاوے میرے اصغر پانی پیتا نوکراں بابا او میرے منہ تے پانی نہ پاوے میرے اصغر پانی پیتا نہیں بھلوے آخری وین خیرات مل گئی ہے مکان ہو گئی ہے شاجیتا رک گیا بھرا مجمع چند بندے جنہ ہون تھی ہے نہیں کی تھی مٹیاں تے بہ کے روانہ لے اوکے سوکے غسل مکمل بھرا مجمع تو ماں دی جھولی تو مصحف سنن لگے ڈیڈے تو پوچھدا غسل دے بعد کیڑی شے دی لوڑ ہوندی ہے چاچا کفن دی لوڑ ہوندی ہے کیڑا بندہ جیڑا تے روون نہیں ہوندا کیڑا بندہ جیڑا تے مجلس جاواں تے روون نہیں ہوندا غسل مکمل ہوئے کفن دا وقت آئے سجاد پردے دے باہر کھڑے رات رو کے آدھے امیر پیو دی دھیے امیر پیو دی دھیے جے آنکھے میں کفن جنت جو منگاوا کفن نام آئے میت ہل گیا ہے رو کے آدھی ہے میری دھی کو کفن جو نہیں ملی ہے میں کفن میں کو دفن تسیاں دی دستہ پتہ کر بوبلا تو پوچھ